نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے لوگو رضا ربی فی رضا الوالد و سخط ربی فی سخط الوالد، فرمایا ماں باپ دی رضا مندی دی اندر اللہ دی رضا مندی ہے، ماں باپ دی ناراضگی دے اندر اللہ دی ناراضگی ہے۔ حضرات تیزی وقار ہونے تسی یہ گل کہہ چکے ہو، نبی پاک بھی سونے تے نبی پاک دی زبان چوں نکلن والیاں گلاں بھی سونیاں نے، اگر میرے پیغمبر دی زبان چوں نکلن والیاں گلاں سونیاں نے پھر اے گل بھی من کے لے جا اس میری پوری مجلس دی اندر اگر کوئی نوجوان جدا بیٹھے جے تو دا باپ ناراض ہے، نوجواناں یا آپ اٹھ کے ٹر جا تے یا ہاتھ بن کے گزارش کرنا فائدہ تائیں مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سنمدا اے تھوٹ کے جانا ہے تے جا کے اپنے ابو دے پیر دبانے نے، پیراں وچ بیٹھ کے اپنے باپ کو معافیاں منگنیاں نے۔ اگر میری پوری مجلس دی اندر کوئی ہجدا بھائی بیٹھا ہے جے تو دی امی ناراض ہے تے ماں زندہ ہے تے ویر دی اپنی ماں دے قدماں تے بیٹھ کر کے معافی مانگ لے۔ خواتین اندر اگر کو میری بہن ہجدی آئی ہے جے تو دی امی ناراض ہے تے میری بہن اپنی امی نو راضی کر لے، اپنے ابو نو راضی کر لے۔ اللہ اکبر اللہ، اسی یاراں نو راضی کردے رہنے ہاں تے ماں باپ نو ناراض کر لینے ہاں، سہیلیاں نو راضی کردے رہنے ہاں تے ماں باپ نو ناراض کر لیندیاں میریاں بہناں۔ کائنات دے لوگوں ماں باپ نو ناراض نہ کریا کر، ماں باپ نو دکھ نہ دیا کر۔ اللہ میں ایک مثال دیواں گل ختم کرا، اے دیکھے نا اے بار بازار وچ نکلے نا تیری گلی وچ تیرا مکان ہے، مکان تو باہر نکل گلی وچ نظر مار، گلی وچ تینوں ایک بارہ کتا پھردا نظر آئے گا، اس کتے نو کول بلا اور ایک گندے جے برتن دے اندر تھوڑا جا دودھ ڈال دے، اور دودھ پی لے گا۔ اگلے دن پھر انہوں بعد مار، اس گندے جے برتن دے اندر تھوڑا جا دودھ ڈالو پھر پی لے گا، تیسرے دن پھر بلا پھر دودھ پلاؤ، 7 دن جی کر لے اپنے دروازے تے بلا کے اس گلی دے بارہ کتے نو گندے برتن دے اندر تھوڑا جا دودھ پلا دے، صرف 7 دینے ہوئے گا کی باقی ساری زندگی رات 1 بجے بھی اگر تو گلی وچ قدم رکھیں گا تو کتا پوشر حلام دانام دا تیرے قدمہ دے وچ آ کے سر رکھے گا، تیرا ادب کرے گا، تیرے احترام کرے گا تے تینوں پہچانے گا۔ اے کملیا او گلی دا بارا کتا جڑا تیرے دروازے تو ایک ہفتہ دودھ پی لوے وہ ساری زندگی تیرا ادب کردا ہے تے ماں جدی چھاتی تو 2 سال دودھ پیتائی، ماں جنہیں تینوں 2 سال دودھ پلایا، حولینی کاملین حولینی کاملین حولینی کاملین، 2 سال ماں تیری تینوں دودھ پلا دی رہی، پھر مانو گاڑیاں کا تو کرنا ہے، پھر مانو مندہ کا تو بولنا ہے، پھر اپنے ابدے دا دل کا تو دکھانا ہے، اپنے باپ نو پریشان کا تو کرنا ہے۔ اللہ دی قسم اٹھا کے کہنا وا میرے کوڑا آمیں گا مینوں دسیں گا اپنا دکھ تے میں پھر تیرے واسطے دعا کرانگا، عبدالحق کانی صاحب کھڑاویں گا دکھ دسیں گا تے پھر تیرے واسطے دعا کرنگے۔ ماں باپ دے دماغ وچ رب نے کچھ سینسر جدا لگا دیتا ہے، ماں باپ نو دکھ دسنے نہیں پیندے، ماں باپ دے کول بیٹھ جایا کر، ماں باپ تیرا دکھا پی پڑ جانگے۔ اج لگدا ہے میرے پتر نو پریشانی ہے، تیرا ابا کہے گا لگدا ہے میرا بیٹا اج پریشان ہے، ماں باپ نو دکھ دسنے نہیں پیندے، ماں باپ خود بخود دکھ پہچان جاندے نے، تے جدوں تیرے ماں باپ دکھ پہچان کر کے ہاتھ چک کے رب دی بارگاہ دے اندر دعا کر دین گے، میرا ایمان کائنات دا رب تیرے بڈھے باپ تے تیری ماں دیاں دعاواں کدی نہیں موڑے گا۔ اے گلاں تجربے دیاں نے۔